وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم تیرے نام تو شروع کی تھی یہ گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تیرے عاشرے تے تیری سون ربا بنا پرا اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے جنہاں در مولا تیرا چھڈ دتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ذات واسے خاص درود و سلام امام کائنات امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے شانو اس پر فتن دور اندر اپنے گھر بلائے اللہ سڑا سب دا آؤنا بیٹھنا قبول فرمائے اور اللہ جتنے تھے جتھو جتھو میرے بھائی بزرگ ساتھی آئے نے اللہ سب دا آؤنا قبول فرمائے رات پائی پیرو دے اندر پروگرام سی بیان دے دورانی طبیعت ابھی ان چیک کروایا 103 بخار سی دعا فرماؤ اللہ تمام بیمارانو شفائے کامل عاجلہ عطا فرمائے قرآن پاک اندر اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا ہے ابراہیم اللہ دے برگزیدہ سچے نبی شان نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے ساب تو آخر تے بھیج کے شان عطا فرمائیے اور نبی پاک علیہ السلام تو بعد اگر سب تو زیادہ کسے دی عزت اور شان ملیے او ابراہیم علیہ السلام نے
جنہ دی سنت نو اللہ پاک نے قیامت دیاں دیواراں تک مسلماناں نو حکم دیتا ہے ابراہیم علیہ السلام دی سنت نو پوریاں کیتا جائے۔ حضرت خلیل پیغمبر اللہ پاک جنہیں حکم کرتے جا رہے نے ابراہیم علیہ السلام انجی کرتے جا رہے نے۔ نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا اور حضرت ابراہیم علیہ السلام نا اور نام دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر کیتا ہے۔ بڑی محبت نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات قرآن جدو پڑھیا جائے اللہ پاک ان جی روحانیت دی لذت عطا فرما دیندے نے۔ بڑی محبت نال اللہ پاک دے قرآن پاک وال غور کرنا درا۔ حضرت ابراہیم علیہ السلام حج امتحان اندر نے فرمایا ابراہیم میرا متی ہو جا جویں میں کہہ رہا تو کر، جدو تیریاں باڑیاں آن گیاں جویں تو کہیں گا میں آسمان نام دا رب اس طرح ہی کراں گا۔ حضرات ازمائش بندے تے آ جام دیئے، پریشانی بندے تے آ جام دیئے، جیڑا بندہ اپنی ازمائش نو اپنی پریشانی نو رب دی رضا سمجھ دے اور اللہ پاک دی کولوں صبر دی توفیق مانگ دے، اللہ پاک اس بندے نو ازمائشاں تو دور بھی کر دیندے نے، اللہ اپنی رحمت دا نزول بھی فرما دیندے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بچیاں نو چھڑیا میدان مینا دے اندر جتھے کل حاجیاں نے خطبہ سنے ہیں اور حج کیتا ہے۔ آج سعودی عرب دے اندر شاید عید ہے، اللہ پاک تمام حاجیاں دا حج قبول فرمائے۔ مینا دا موقع ہے تے جڑا شیطان ہے نا اے میں تفسیر ابن کثیر امام ابن کثیر رحمت اللہ علیہ انہوں نے اپنی کتاب اندر لکھے ہے ایک بزرگ دی شکل لے کے شیطان جیڑا ہے حضرت ابراہیم علیہ السلام دے کول آیا۔ قرآن پاک بل غور کرنا عزیزان من آمیریا مسلمان میرا رب دے پیغمبر حضرت خلیل الرحمن ابراہیم علیہ السلام نو خواب آیا اور خواب دے اندر وکھے آوے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ فرمایا ابراہیم علیہ السلام فرماتے نے فرمایا منو ایک خواب آیا وے میں خواب دے اندر ویکھیا میرے بیٹا انج بیٹا سامنے بیٹھا آمدے نے فرمایا میرے پتر میں خواب ویکھیا وے خواب دے اندر میں ویکھیا وے گردن تیری یہ چھری میں پیا چلا رہا ہوں میں چھری چلا رہا ہوں میرے ابیرات حضرت اسماعیل آج دا کوئی باپ ہوندا تے پتر گھروں ہی نکل جاندا اج دا کوئی باپ ہوندا تے لوگ کہندے تینوں تے بھڑیاں خواباں آوندیاں نے۔ اسماعیل نو پتا وے میرا باپ نبی ہے تے اللہ پاک نے مینوں وی نبی بنا دینا وے اور نبیاں دے خواب سچے ہویا کر دینے۔ تے اسماعیل نے ایک گل کیتی ہے فرماندے نے فرمایا قال یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ فرمایا بابا تسی تیاری کرو اسماعیل بھی حاضر ہے تے اسماعیل اپنے گردن کٹان واسطے بھی تیار ہو گیا وے۔ میرے ابیرا شیطان آیا ابراہیم علیہ السلام دی بیوی اماں جی حاجرہ دے کول آیا آکے آمدہ اماں ابراہیم نے تیرے پتر نو کٹ دینا میں انہیں شیطانی نعوذ باللہ خواب دیکھیا وے۔ اماں حاجرہ فرمام دیا نے نبی آمدہ خواب جھوٹا نہیں ہویا کردہ جائے تو نکل جا ابراہیم دے کول آیا اے خواب اچھا نہیں ویکھو کوئی اپنے بیٹے نو بھی ذبح کرام
آندا وے ابراہیم فرماندے نے اللہ دا حکم ہوے میں اپنا تن من بھی قربان کر دیواں گا میرے امیرا اسماعیل دے کول آیا آندا باز آ جا تیری اج گردن کٹ جائے گی اسماعیل فرماندے نے میرے باپ واسطے میرا تن من حاضر ہے تے گھر آئے نے نا تے آ کے فرماندے نے اما ہاجرہ بیٹھیاں نے فرمایا اسماعیل نو تیار کر دے تے میں انہوں سفر تے لے جانا چاہنا وا میں سفر تے جانا تیار ہو گئے نے کروں نکل پے نے تے او میدان منا جتھے حاجیاں نے میرے امیرہ کال ڈیرا لایا سینا میدان منا دے سامنے نبی پاک علیہ السلام نے فرمایا ابراہیم نے اپنے بیٹے نو لٹا لیا وے شیطان سامنے کھڑا وے اینا 7 کنکڑیاں پھڑ کے شیطان نو ماریاں تے اسماعیل علیہ السلام نو آکھیا فلما اسلم وتلہ للجبین جبین دے ذریعے لٹا لیا فرمایا بابا مینو الٹا لٹایا دے کتے میریاں اکھاں دے اندر توانوں ویکھ کے کتے ترس نہ آ جاوے تواڈے دل اندر بیٹے دا پیار نہ آ جاوے تواڈے دل اندر بیٹے دی محبت نہ آ جاوے تے حضرت ابراہیم نے لٹا لیا وے تے اسماعیل علیہ السلام فرماندے نے بابا میری چند گلاں ذرا سن لیا جے حضرت اسماعیل فرماندے نے پہلی وصیت اسماعیل فرمائی چوری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں تے اسماعیل تجھی گل کر دینے آندے نے دوسرا بن لو لتاں باوامی میریاں زباب دے ویلے تڑفاں 4 چفیریاں تسی کمزور ہو بابا میریاں لتاں باواں بن لو نا بابا جدو میرے ہاتھ بھی بننے جان گے اللہ دی قسم میں ساری زندگی اینا فرما بردار پتر کسے دا نہیں وکھیا تے آج دیاں اولادا تے ماں باپ نو ستام دیاں کمیاں ہی نہیں چھاڑ دیاں کوئی اپنے باپ نو بازار اندر ذلیل کر رہے ہے کوئی اپنے باپ نو اپنے گھروں تکے مار کے پیا کر دے کوئی اپنی والدہ دے نال زیادتیاں پیا کر دے اولاد ہوئے تے اسماعیل جیسی ہوئے اے بزرگم دا اللہ دی قسمیں رات دا رونا بھی بڑا عجیب ہوندہ دے جنام دے پتر نا فرمان نکلم دینے جنام دے بیٹے نا فرمانیاں باپ دیاں کر دینے تے ماں باپ کدی دعاواں اندر روم دے دے کدی بیت اللہ دے سین اندر روم دے دے اللہ ساڑے بیٹے نو ہدایت دے دے اللہ ساڑے بیٹے نو فرمان بردار بنا دے میں قربان جاواں اسماعیل علیہ السلام دی عظمتوں فرمایا بابا میری ایک وصیت اے جڑے میرے ہاتھ نے بن لو نا میری لتاں میں بن لو جدو میں طرفاں گا کتے خون تواڈے کپڑے آمتے نہ پہ جاوے ادب محبت کتنی ہے تے دوسری وصیت آمدے نے دوسرا بن لو لتاں باوامی میریاں زباب دے ویلے تڑفاں 4 چفیریاں خون نال نہ
بھیج اتے خون نال نہ بھیجن اتے چادراں تیریاں ہواں میں بے ادباں وچوں نہیں تیسری وصیت تواڈی عمر وڈیری تیسری وصیت تواڈی عمر وڈیری تواڈے ہتھوں موت اج آمنی میری صبر کمایو رکھیو وڈی دلیری میں ہن واپس آنا نہیں لوگو اس تو بڑا امتحان بھی کوئی نہیں جے ہو سکدا جیڑا بیٹا کئی سال ہو گئے نے اسماعیل نو ابراہیم نے منگ منگ کے لیا ہتھانو اٹھا کے تے ابراہیم 87 سال تک روم دے رہے نے تے آج ایڈی بڑی ازمائش اگر کسے نو علم ویکھنا پہ جائے اگر کسے باپ نو اپنی اولاد دی تے تکلیف بھی برداشت نہیں جے ہوندی اے بہت بڑا امتحان ہے اور لوگو حضرت ابراہیم نیت دے اندر بھی کھوٹ نہیں آیا ابراہیم علیہ السلام چوری چلانا چاہتے نے اسماعیل ذبح ہونا چاہتا ہے تے اگلی گل کر دینے فرما دینے چوتھی وصیت حضرت کرم کماویو لہو والا کرتا میری امینو پچاویو چوتھی وصیت حضرت کرم کماویو لہو والا کرتا میری امانو پچاویو صبر کماوے وصیت فرما دیو صبر بغیر چارہ نہیں پنجمی وصیت حضرت بولنا جامنا میرا سلام میری امانو پجامنا ان چلی چل ان آکے چھتی ٹور چلیا پرامنا خدمت دا موقع ملیا نہیں تے چھیمی وصیت حضرت اسماعیل فرمان دینے جیڑے میرے یار میرے نال کھیڑ دے سن انہاں نو جا کے منع کر دے آجے انہاں میرے کر دے اندر نہ آمل جدو انہاں نو میری ماں ویکھے گی تے منو یاد کر کے روئے گی بابا ابھی پیغام میرے یارم تک پہنچا دے آجے جی میں سن میرے ہانی میرے نال کھیڑ دے پھر دے سن کٹھے جی میں پھول ربیل دے اونا نہ ہن ساڑے گھر کھیل دے آگ لگے گی میری اماں تائیں دے سن کے وصیتاں نبی پکڑ گرا لیا سن کے وصیتاں نبی پکڑ گرا لیا اللہ باما بن متھے پرنے لٹا لیا اکھیاں میٹیاں چھوڑا چلا لیا اللہ اکبر کے آتائیں تے حضرت اسماعیل علیہ السلام تے انہاں نے چھریاں چلا دیتیاں نے کائنات تے رب نو نا انہاں دا صبر انہاں پسند آیا تے اللہ نے حکم دیتا چھری تو پہلا رب کہے جبرائیل نو اے لے جا تمبا جلدی پچا دے خلیل نو آہستہ نچیوں کڑ آہستہ نیچیوں کڑی اسماعیل نو تے دمبے نو پا دے او دے تھائیں حضرت ابراہیم قرآن سنن درہ عزیزان من میرے یا مسلمان
ویرا اس بات وال غور کریا جے توجہ کریا حضرت ابراہیم علیہ السلام نا اپنے نیت نال رب دے حکم تے اسماعیل علیہ السلام تے چھریاں چلائیاں میرے ابیرا رب دا قرآن اعلان کر رہا وے فرمایا ابراہیم دے بارے فرمایا ستجدنی انشاءاللہ من الصابرین اللہ دا حکم ہویا وے فرمایا جبریل ایک دنبا لے جا میں تفسیر دیا کتاباں دے اندر پڑھ رہا سا اور جڑا دنبا وے نا اور 40 سال جنت دے اندر 4 سال جنت دے اندر رہا اور دنبا آیا تے حضرت خلیل پیغمبر نے اور جدو اکھیاں کھولیاں نے تے حضرت خلیل الرحمن نے بکھیا اسماعیل کول کھڑے نے تے اسماعیل مسکرائی جا رہے نے آکھیا خلیل ساڑھے حکم دیاں تکمیلاں کرنے والے آؤ اے جڑی تو سنت ادا کی تیئے اسی قیامت تک اس سنت مسلمانہ دے اوپر کر دے مانگے میرے ابیرہ اے جانور ذبح کرنا خلیل الرحمن پیغمبر دی سنت اور میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے چاند لوگ ایسے نے اور جڑے اے سنت عمل کر دینے لیکن او نام دی قربانی قبول نہیں جے ہوں دی اے مسلمانوں کیڑے ایسے لوگ نے جنام دی قربانی قبول نہیں جے ہوں دی اے سنے آپ دے آقا فرمان دینے فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ اے سورت مائدہ 72 نمبر آئے تھے آقا فرمان دینے جیڑا بندہ غیر اللہ دے سامنے سجدے کرنا والا جیڑا بندہ مشرک ہنداوے انہوں قربانی کرم دی لوڑ نہیں او دی قربانی قبولی نہیں ہوندی اللہ تو علاوہ غیر اللہ دے کولوں سوال کرنا والے دی قربانی قبول نہیں جو ہوندی دوسرا بندہ آقا فرمان دینے انما الاعمال بالنیات بخاری دی روایت آقا فرمان دینے جیڑا بندہ جانور لے کے ریاکاری کرداوے محلے دے اندر سارے آنو جانور دکھام دا پھر داوے واٹس اپ تے سٹیٹس لام دا تے فیس بک تے جدوں تک تصویر نہ لگ جاوے انہوں چین نہیں آمدہ آقا فرمان دینے ریاکار بندے دی قربانی قبول نہیں جے ہوندی تیسرا بندہ آقا فرمان دینے فرمایا ان اللہ طیبون لا یقبل الا طیبا فرمایا جڑا بندہ حرام دی کمائی جو قربانی کر داوے اس بندے دی بھی قربانی قبول نہیں جے ہوندی چوتھا بندہ کونے آقا فرمان دینے جڑا بندہ اسلام اندر دین اندر بدعات نو عام کر دیم داوے میرے ابیرہ بدعات کنوں کیا جام داوے حضرات اذان تو پہلا صلاة پڑھنا اللہ دی قسم کسے نبی تے صحابی دے کولوں اے روایت نہیں مل دی صلاة پڑھنا اے بھی بدعت اے جنادہ اٹھا کے تے کلمہ شہادت دیاں طویلہ اے کلمہ شہادت دیاں آوازاں لگانا اے بھی بدعت اے جدوں بندہ فوت ہو جاوے اے ختم دلوانا اے بھی بدعت جے میرے امیرہ اے تیسری عید منانا اے جڑی ربیع الاول اندر منائی جام دیئے اے بھی بدعت آقا فرمان دینے بدعتی بندے دی قربانی قبول نہیں جے ہوندی اے پنجبہ بندہ کونے فرمایا اللہ اللہ انبعوکم بی اکبر القبائر اللہ شرک اللہ باللہ فرمایا جیڑا بندہ اپنے ماں باپ دا نا فرمانے او دی قربانی بھی قبول نہیں جے ہوندی چھواں بندہ جیڑا بے نماز فرمایا او دی قربانی بھی قبول نہیں جے ہوندی
ترمذی دی روایت العہد الذی بیننا و بینہم الصلاۃ فرمایا جڑا نماز ضائع کر دے او دی قربانی نہیں جے ہوندی ستواں بندہ تکبر کرنے والا فرمایا لا يدخل الجنت من کان فی قلبہ مثقال ذرۃ من اکبر فرمایا جڑا بندہ تکبر کر دے او دی بھی قربانی قبول نہیں جے ہوندی اٹھواں بندہ فرمایا واللہ لا یحب الظالمین سورۃ آل عمران 57 نمبر آیت آقا فرمان دینے جڑا بندہ ظالم ہے او دی قربانی بھی قبول نہیں جے ہوندی نوواں بندہ فرمایا جڑا رشتہ داراں دے اندر لا یدخل الجنت قاطع فرمایا جڑا رشتہ داری توڑ داوے اپنے آنو اپنے تو جدا کر دیم داوے فرمایا اس بندے دی بھی قربانی قبول نہیں جے ہوندی دسواں بندہ کون ہے فرمایا دسواں بندہ اور لوگاں دا نجائز حق کھان والا او دی قربانی بھی قبول نہیں جے ہوندی اور یارواں بندہ جیڑا اپنیاں بہنانوں وراثت دے وچوں حق نہیں جے دیندا فرمایا اس بندے دی بھی قربانی قبول کوئی نہیں اے بخاری دی روایت فرمایا ان اللہ قد اعطى کل ذی حق فرمایا جڑا اپنی بہناں دا حق نہیں دیندا او دی قربانی کوئی نہیں تیرواں بندہ کون ہے آقا فرمان دینے فرمایا خالف المشرکین آمیر امیرہ فرمایا بخاری دی روایت آقا فرمان دینے جڑا بندہ اپنی داری نو کٹوا دیندا وے اپنی گل کرا تے اٹھ کے ٹر جاویں اے سرکار دیاں گلاں اے بخاری دی روایت آقا فرمان دینے انہاں لوگاں دی قربانی قبول نہیں جے ہوندی اے مسلمانوں اگر رب دی رضا تے راضی رہ کے اتنا مہنگا جانور لے آ کے سامنے ذبح کریا کر صرف اللہ دی رضا دی خاطر اپنی زندگی نو رب دے وقف کر دے رب دے رستے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی اور سنت نو ادا کرنا میرے ابیرہ میں گل مک دی مقام حضرت ابراہیم الگ ہو گئے نے اسماعیل دا نکاح ہو گیا وے میرے ابیرہ ایک دن ابراہیم دا بڑا دل کر رہا وے کہ میں جا کے اپنے بیٹے اسماعیل نو مل کے آما ابراہیم سواری تے سوار ہوئے نے تے اسماعیل تے گھر وال جا رہے نے چل دیاں دروازہ کھڑکایا وے فرمایا ابراہیم حضرت دروازہ کھڑکایا آکھیا فرمایا بیٹی تیرا خامد اسماعیل کتے وے تواڈے گھر دے حالات کیویں دے نے میرے ابیرہ آندیے اسی تے اک گیا زم پی کے اسی تے تھک گیا گوشت کھا کے حضرت اسماعیل فرمان دینے حضرت ابراہیم فرمان دینے بیٹی اسماعیل آوے گا انہوں آکھی انہوں پیغام دیویں تیرا گھر سونا ہے گھر دی جگاٹھ ٹھیک کوئی نہیں حضرت ابراہیم علیہ السلام جنہاں نے آج تک بھی رب دی نافرمانی نہیں کی تھی رب دی نشکری نہیں کی تھی تے اور نشکری عورت نو کہ میں اپنے گھر اندر رکھ سکتے نے رات پہ گئی ہے تے حضرت اسماعیل علیہ السلام نا اپنے گھر دے اندر آئے نے میرے ابیرہ تے بابا جی نقشہ کھچے آؤ فرمان دینے ایک دن خلیل آئے ملنے زبینوں باروئی شبد ہماری اسماعیل نو اسماعیلہ کسے مٹھی آواز لگائیا اما پیام دی خوشبو اللہ بکری بنائیا آن دیئے اسنو جس دے
دل دی صفائی تے حضرت ابراہیم ٹر گئے تے اسماعیل اپنے گھر اندر آئے نے تے آکے نا اینا گھر کدی سجے ویندے نے کدی کھبے ویندے نے اور کسے دا باپ باہر دے ملک اندروں گھر آوے تے پتر خوشی نال بڑا خوش ہوندا اپنے باپ نال پیار کردا گھر آئے تے آندے نے اے تے خوشبو میرے ابو دی جانپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی گھر آئے تے آکھیا اے تھے ہستی کوئی آئیا ماں پیام دی خوشبو اللہ بکری بنائیا تے آم دیئے اسماعیل ایک سواری تے سوار ایک ساڑھے گھر اندر آیا تے دروازہ کھڑکایا میں تے اسماعیل فرمان دینے او نام دا تھوڑا جیا حلیہ بیان کر دے تے فرمان دیئے داری تھی رنگی ابراہیم نام سی پیار تے شوکو توانو کہم دے سلام سی چگاٹھے دینگی کوئی گل سمجھائیا ماں پیام دی خوشبو اللہ بکری بنائیا پیام دینے جانی بدبخت ہوتے اپو ہمارے سی جانی بدبخت ہوتے اپو ہمارے سی آگ وچ چھلانگ لاگے رب دے پیارے سی اس دے حکموں چھوڑی میری گردم تے چلائیا ماں پیام دی خوشبو اللہ بکری بنائیا پر آمدیے اسنو جس دے دل دی صفائیا حضرات ابراہیم علیہ السلام دی اے سنت نو آج تک رب نے زندہ رکھیا ہے قربانی کرنا حضرت خلیل الرحمن دی سنت ہے اللہ کے دعا ہے جنہ قربانی لئیے اللہ اپنے دربار اندر قبول فرمائے بسم اللہ اللہ اکبر پڑھ کے نیتیں ہوئے کہ رب دی رضا واسطے کرنا ہے اپنے جانور تے چھریاں چلاؤ رب دی رضا واسطے کسی نو دکھاوا نہیں کرنا اللہ پاک نیتانو جاندہ ہے اللہ پاک سب دی قربانی کرنا ابراہیم علیہ السلام دی سنت نو زندہ کرنا اللہ ساڑا قبول فرمائے زندہ رہیے اسلام تے اللہ ساڑا خاتمہ امام تے فرمائے آخر دعوانا ان الحمد